جس دور اندر دین پڑھن والے نو، جس دور اندر دین سکھن والے نو، جس دور اندر دین دا علم پڑھن پڑھان والے نو اے صدقے دیاں کالے بکرے دیاں سریاں دے کے اپنی بیماریاں ٹالیاں جاننا، اس دور اندر دین حاکمیت کدے نہیں کردا۔ سن جناب سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ گھر دا کم کرن اور مشکیزے چک کے لاشا پہ جان، جناب علی المرتضی اکھن بی بی اج تسا جا کے اپنے بابے کو خادمہ مانگا ہونا، وہ جو سارے صحابہ نو خادمہ دیندے تسی بھی مانگا تے سیدہ پاک حوصلہ کر کے آ جان تے خود آ کے اللہ دے نبی دی بارگاہ چ عرض نہ کرن بلکہ اپنی امی جان سیدہ عائشہ دی بارگاہ چ، سیدہ عائشہ پاک دی بارگاہ چ عرض کرن امی بابا نو عرض کرنا اے میرے لاشے پہ گئے ایک خادمہ مل جاوے تاکہ میرا ہاتھ بٹھاوے، میں حسنین نو بھی سنبھالنا، میں چکی بھی چلانی تے میں مشکیزے پانی دے بھی بھرنے تے پھر میں اپنے رب دی دربارے او سجدہ بھی کرنا جدنا اور راضی ہو جاوے۔ کیا مولا دیکھنا میں انہیں سارے کام کر دیا تے کرم فرماؤ خادمہ دیو۔ جدو سیدہ عائشہ جناب رسول اللہ نو عرض کرنا یا رسول اللہ آج فاطمہ پاک آئیاں سی تے اے عرض کر گیا ایک خادمہ دے دیو تے سرکار نے فرمایا دوانو نہیں پتا آجے اصحاب صفہ دیا ضرورتاں پہیاں۔ اصحاب صفہ کون؟ رسول اللہ دا مدرسہ۔ فرمایا فاطمہ نو نہیں پتا آجے میرے گھر دیا ضرورتاں تو پہلے میرے مدرسے دی ضرورتاں ہیں۔ فرمایا میں مدرسے دی ضرورتاں پوری پہلے کرانگا پھر بچا پھر اے فاطمہ تینو بھیجاں گا، لیکن دیکھیا نا کہ بیٹی آئی سی آج میرے در تے ادھا دل نہ ٹوٹ گیا ہوئے، پہلے پیغام پھر خود چلے گئے جا کے فرمایا فاطمہ تو غلام منگ دیئے میں جنت نہ دیواں، تو غلام منگنی ہے میں جنت نہ دیواں۔ عرض کی تھی بابا کرم فرما، فرمایا ہر نماز تو پچھے نہ 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ تے 34 واری اللہ اکبر پڑھیا کر، اللہ تینو ہمت بھی دے گا، ایک کام آسان بھی ہو جان کے تے رب تعالیٰ کرم فرما کے جنت بھی عطا فرما دے گا۔ آج ساڑھی تی پہن دی تکلیف ہوئے نا تو اسی کہنے کوئی نہیں نفل چھاڑ لیا کر، تم کوئی نہیں صرف فرض تے ویتر پڑھ لے کر راتی نماز لے سنتا چھاڑ لے کر، مگر جناب سیدہ فاطمہ زہرا کے بابا آئے مسئلہ حل کرنے کے لیے اور دیکھ کر وظیفہ گئے شہزادی نماز بھی پڑھنا اور نماز کے ساتھ ساتھ کیا کرنا یہ تسبیح بھی پڑھ لیا کرنا۔ تو برادر عزیز وقار آج سانو اے مدارس دی ضرورتاں دا خیال کرنا چاہیے، ایک کالے بکرے دی سریعہ تے نہ رہو، اے دین ساڑھے جدو دین تے اسلام منگتا ہو جاوے نا بھیکاری ہو جاوے تے پھر مسلمان عزتاں دے تاج نہیں سنبھال سکتے، پھر مسلمانہ دی عزتاں دے جنازے خود بخود اٹھ چاندے۔ تے جناب والا میں عرض کر رہا سی جس ویلے او سری انساری صحابی دے کھا رہا ہی نا اس میں کیا ضرورت مینو بھی ہے، لیکن کڈی سونی گل ہے میں اپنی ضرورت نہ ویکھاں میں اپنے بھائی دے بچے ویکھاں، انہیں وہ سری نال دے گھر والے دے دیتی تے نال دے گھر والے ویکھیا ہاں حاجت ساڑھے گھر چ بھی ہے، لیکن اے میرا بھائی زیادہ عیالدار ہے، زیادہ ضرورت مند ہے، سری اگلے گھر تے انہیں جدو رات دا پہر ہویا نا تو انہیں اگلے گھر سرکار دی حدیث پاک ہے فرمایا حاجر رات دا ایک پیر نہیں سی گزریا اس سری 7 گھراں چو چکر کٹ کے اسے گھر آگئی جس گھروں اس سری چل کے گئی سی، جس گھروں چل کے گئی سی او بکرے دی سری اسے گھر آگئی تے صحابی دے گھر جدو او بکرے دی سری آئی نا تے صحابی خوش نہیں ہویا، اکھاں چو آنسو آگئے یا اللہ اے تحفہ میں نے ملیا سی، تحفہ میں دیتا مولا ریاکاری نہیں سی، دکھلاوا نہیں سی، حقیر سمجھ کے نہیں سی دیتا، تحفہ سمجھ کے دیتا سی، لیکن مولا کہتے اس واسطے تے قبول نہیں ہویا کہ میری نیت اچھی نہ ہوئے، میں نو حقیر جانے ہوئے یا میں اے تو ریاکاری مطلوب نہیں ہوئے تے ساری رات نے ایسے فکر چلنگ گئی جدو صبح نماز تے آئے نا صحابہ دی یار ادا بھی کمال ہوندی سی، نماز جدو رات ٹینشن ہوئے نا او دن نماز دی صحابہ جلدی آ جاندے سی۔ آج کاری صاحب پوچھ رہے نا تسی جی نماز واسطے نہیں آ رہے تو ساڑھا جواب پتہ کی ہوندا او جی کرنا کوئی ٹینشن جی بنی ہوئی سی تے بس اس واسطے نا، یعنی ٹینشن ہوئے تو 3 دن نماز واسطے نہیں، صحابی پہلے نماز میرے نبی فرمایا
وہی اج خیر تے ہے، عرض کی تھی آقا میں پریشان سی، مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا پریشان تو سی، رب مینوں بشارتاں دے رہا سی۔ فرمایا تیری پریشانی رب مینوں بشارتاں دے وے۔ عرض کی تھی یا رسول اللہ بشارت کیڑی گل دی؟ فرمایا بشارت اے وے، رب فرماندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ فرمایا محبوب مینوں پتا پریشان ہووے کہ کتے اے دکھلاوا تے نہیں سی، حقارت تے نہیں سی، فرمایا میں رب ہو کے نبی دی زبان سے سند دے کے کہنا سونیا نہ اے تیرے غلامہ نے دکھلاوے واسطے دتا نہ حقارت واسطے دتا، انہاں دی نیت ایسی رب راضی ہو جاوے تے مدینے والا مصطفیٰ راضی ہو جاوے۔ فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، فرمایا انہیں اپنی ضرورت نہیں ویکھی، بھائی دی ضرورت ویکھی ہے، اور حالانکہ انہوں شدید حاجت سی۔ فرمایا وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ، محبوب اے بھی فرما دے قیامت تک جیڑا بندہ اے لوگاں دے حقوق دے وچ بخل نہیں کرے گا نا، فرمایا فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، وہی کامیاب ہوئے جڑا کنجوسی نہ کرے بلکہ اللہ دی راہ وچ اللہ دا دتا ہوا مال خرچ کرے۔ فرمایا جنہ مالو ونڈدا چلا جاوے گا رب تعالیٰ انہوں اونا ہی زیادہ مال عطا کرتا چلا جاوے۔ اور اسے ہی آیتہ ایک شان نزول ہور اور گل مکمل جناب رسول کریم علیہ السلام دے صحابی حضرت حذیفہ عادوی رضی اللہ تعالیٰ عنہ ورس کردن ایک جنگ دے وچ نا میرا ایک بھائی زخمی ہو گیا شدید، تے میں ادھی نا عیادت واسطے گیا اوتھے میدان جنگ وچ، تے میں جاندا ہویا پانی دا پیالہ لے گیا، چھوٹا مشکیزہ سی تھوڑا جا پانی پا کے لے گیا، تے جا کے او پانی دا پیالہ جدو میں اے کاکے نا بیٹا کیا جدو میں پانی دا پیالہ لے کے اس میدان وچ پہنچیا نا تے میرا خیال ہے سی میں اپنے اس کزن نو لبا اپنے بھائی نو لبا تاکہ میں پانی دا پیالہ انہوں پیش کرا۔ فرمایا میں لبدا مریض والے پاسے گیا نا تے میرا بھائی لیٹے ہویا سی، میں اشارہ کر کے پوچھا پانی پیویں گا؟ انہیں کہا ہاں اس ویلے پانی لب جاوے تے ہور کی چاہیے دا۔ کیا میں پانی دا پیالہ جدو قریب کیتا نا تے اگو تو آواز آئی العطش، ہے کوئی پانی پلان والا؟ ہے کوئی پانی پلان والا؟ کیا میرے بھائی بینو آکھیا بھائی میں نو بعد اچ پڑھاویں، میرے بھائی نو پہلے پڑھا، میں نو بعد اچ پڑھاویں اگو پہلے پڑھا۔ حضرت حذیفہ کہندے میں وہ پیالہ پھڑ کے نا وہ جڑے صحابی نے آواز دیتی سی اوتھے لے گیا، تو جدو میں لے کے اوتھے پہنچیا نا تے انہوں میں پانی دا پیالہ پیش کرنے لگ گیا، انہیں ہجے ہاتھ لایا سی، تھوڑا جا اگے اور آواز آئی العطش، ہے کوئی پانی پیان والا؟ میں پیاسا، تے اس بھائی نے پیالہ میرے ہاتھ چ دے کے کیا میں بعد اچ پی لواں گا اگے پہلے پڑا۔ فرمایا میں وہ پیالہ لے کے تیسرے بھائی کو چلا گیا، جدو تیسرے بھائی دے سامنے پہنچیا نا تے او دی روح کفے انسری چو پرواز کر گئی۔ فرمایا میں جلدی نہ پلٹیا، میں دوسرے بھائی نو تا دیواں، جدو آیا تے او دی روح بھی قبض ہو چکی تھی۔ فرمایا میں اور اگے جلدی نہ آیا، میں اپنے کزن نو تا پانی پلاواں، اپنے بھائی نو تا سراب کر دیواں، اوتھے آیا تے آکھیا میرا بھائی بھی فوت ہو چکیا سی، شہید ہو چکیا سی، انا للہ و انا الیہ راجعون۔ فرمایا فوراً میری اکھاں چو آنسو آ گئے، عرض کی تھی مولا کہتے انج تے نہیں سی، میری اس سائی تے کوشش نو تو قبول ہی نہیں کیتا کہ شہید جاندہ پیاسی میں پانی دا گھٹ بھی نہیں پلا سکیا۔ اے ماں پہ چلے جاننا ساڑی جدائی ہے تے اسا ساری زندگی تڑپ چرے جاننے ہیں کہ مردے ویلے ہیں اسا پانی دا گھٹ بھی نہ پلا سکے، ایسا ساری زندگی ترستے اس کالو۔ تو اس صحابی دے سامنے 3 بھائی گئے، لیکن خیال کی کہتے رب نے اے میری کوشش قبول ہی تے نہیں کی تھی، رب نو اے میری عذاب پسند نہ آئی ہوئے کہ میرے ہاتھوں انہاں دے منہ پانی پینا نصیب ہی نہ ہویا ہوئے۔ اے دے صحابی دے دل وچ خیال سی، ادھر رب نے جبریل بھیج کے اپنے حبیب نو دسیا، حبیب اعلان کر کے کہہ دے اور تیرا صدقہ بھی قبول کیتا تے رب نے انہاں تنہ دی محبت بھی قبول کر لیں گے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، فرمایا تو اپنی ضرورت مشکیزے جو پانی کٹ کے اپنے بھائی نو دیتا، تیرے بھائی نے اپنے بھائی نو دیتا، اس نے اپنے بھائی نو دیتا، فرمایا رب نے تینو ثواب بھی دیتا تو تیرے انہاں تینہ بھائیوں نو ثواب بھی عطا فرما دیتا۔ اور فرمایا وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ، جڑے انہیں شدید حال دے وچ ایک قربانی تے ایثار تو کام لینا،
فرمایا پھر وہ کدے ناکام نہیں ہوندے فاولائک هم المفلحون فرمایا وہ لوگ ہمیشہ رب تعالی کامیابی نال انہاں نو اپنے گھراں ول پلٹاندا ہے برادر نصیب وقار اج ضرورت ہے اس گل دی بنیادی طور تے کہ اساں اے اپنے بھائیاں دے گریبان پکڑی پھر دے اے تساں عدالت دے بوئے تے جا کے بیٹھ جانا شانتی بندے گن جانا جڑے جان گے نا زیادہ وہی ہون گے باپ بیٹے دے خلاف جا رہا بھائی بھائی دے خلاف جا رہا بہن بھائی دے خلاف جا رہی ہے بھائی بہن دے خلاف جا رہا چاچا بھتیجے دے خلاف جا رہا بھتیجا چاچے دے خلاف جا رہا ماما بھانجے دے خلاف جا رہا بھانجا مامے دے خلاف جا رہا کزن دے خلاف جا رہا اتے ایک رجسٹر لا کے ویسے بیٹھ جانا کوئی نیک بندہ ہوئے تھا وہ شانتی گنے بھی پڑوسیاں دے جھگڑے کنے نوبڑا دے جھگڑے کنے تے رشتہ داران دے جھگڑے کنے رشتہ داران دے جھگڑے زیادہ ہیں پیارے بھائیوں جدو اسا مسلمان ایک کند تو لڑی جائیے ویڑے تو لڑی جائیے پانی تو لڑی جائیے اینے جناب والا ایتھو دی ماج لنگا لئی اینے ایتھو دی ریڑا لنگا لیا تاں میں او دا سر پاٹ دیتا یارو یہ گلاں او ہیں جڑیاں ساڈے معاشرے چ ہر گھر دا حصہ بن چکی ہے تے رب تعالی نے فرمایا جدو قوم اس قدر خراوٹ دا شکار ہو جاوے اخلاقی طور تے وہ انی گر جاوے کہ بھائی بھائی نو برداشت نہ کرے باپ بیٹے نو برداشت نہ کرے بیٹا باپ نو برداشت نہ کرے ماں دھی نو برداشت نہ کرے دھی ماں نو برداشت نہ کرے چاچا بھتیجے نو تے بھتیجا چاچے نو ماما بھانجے نو بھانجا مامے نو تے پڑوسی نو برداشت نہ کرے فرمایا اس ویلے اس قوم دی ہلاکت بالکل انہاں دے سر تے آ جاندی یارو یاد رکھنا اج اسا ہلاکاں پریشانیاں دکھاں تکلیف تے مصائب و آلام دے دال وچ صرف اس واسطے پھس گئے کہ ساڈے کولے اج ٹائم کوئی نہیں کہ اسا اپنے بھائی دا حال پوچھ لئیے یاراں واسطے ساڈے کولے بڑے ٹائم ہیں اس واسطے خالق کائنات نے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اے ویکھو نا صحابہ جس پاسے منہ کرن فتح ہو جاوے تے ساڈے کولے 60 سال ہو گئے اے کشمیر نہیں فتح ہویا بنگلہ دیش ساڈا ٹوٹ گیا کشمیر ساڈا سی لے نہ سکے انجویا کہ نہیں اسی ایک کشمیر نہیں نال رلا سکے انہاں بیلیاں 7 ملک نال رلا لیں آج اے ہلاکت ساڑھے تے کیوں آئی آج اے دن ساڑھے اوپر کیوں آئے اور آج کدے برما اندر کدے شام اندر کدے یمن دیا پہاڑیاں اندر اور کدے چیچنیاں تے بوسنیاں دے اونا راگزارہ دے ویچ اور کدے فلسطین اور کدے کشمیر دیا اینا پہاڑیاں اندر پیارے بھائیوں مسلمانہ دا لہو جلے مسلمانہ دے لاشے آج دفنان والا کوئی نہ لبے اگر اے حشر امت مسلمہ نے ویکھیا تے سبب کی وجہ کی بڑی وجہ ایو بڑی اسا آکھیا اسا محفوظاں یارو یاد رکھنا جدو ایک بیٹی دی پکارتے محمد بن قاسم آوے تے رب تحفے دے طور تے ہندوستان نو اسلام عطا فرما دے تے جدو ایسے محمد بن قاسم دی فتوحات چو حاصل ہونے والا ملک پاکستان اور زینب جیسی فیڈر پیندیاں بچیاں اگر ترندگی دا نشانہ بن جان تے ایک گل یاد رکھنا پھر امت مسلمہ فتح دے قریب نہیں امت مسلمہ ہلاکت دے تھانے دے کھڑیے آج اگر اساں اپنے آپنو فتح دے قریب کامیابی دے نیڑے آسانیاں دے وچ قدم رکھنا چاہنے ہیں دشواریاں تنگیاں مصائب و علام دے وچوں نکلنا چاہنے ہیں تے طریقہ کی دوسرے دا نوالا کھچ کے اپنے منہ چ نہیں اپنے منہ دا نوالا یارو اے سوال تے ہمیشہ اندر ہے جدو تک اسا ماں دے ہتھوں کھا دی ماں دے ہتھی جو تک کھا دی بڑا سکون لبیا اے جدو دی اے گھر دے اندر تو کھامڑ لگ گیا نا ادھر دی پوری نہیں پہن دی ہے کہ نہیں یہ وجہ کی اس واسطے کہ ماں آپ نے اسی کھان دی ماں کھوا کے کھان دی سی بچ جاوے تا روٹی تھوڑی ہوندی سی کی کہن دی سی پتر میں تھوڑی دیر پہلے کھا دی میں نے بھوک کوئی نہیں بخاری دے حدیث عائشہ فرمان دیا ایک دن میرے گھر نا ایک عورت آگئی تھی نال چھوٹی چھوٹی 2 بچیاں سی میرے گھر کوئی چیز نہیں سی تو میں ایک کھجور پئی سی میں کھجور چاک کے اس بی بی نے دے دیتی انہیں 2 ٹکڑے کیتے
ਇੱਕ ਬੇਟੀ ਨੂੰ ਦੇਤਾ ਤੇ ਇੱਕ ਬੇਟੀ ਨੂੰ ਦੇ ਕੇ ਨਾ ਤੇ ਉਹ ਜਿਹੜੀ ਖਜੂਰ ਦੀ ਗੁਟਲੀ ਸੀ ਨਾ ਉਹ ਆਪਣੇ ਹੱਥ 'ਚ ਐ ਫੜ ਕੇ ਨਾ ਤੇ ਲੁਕੋ ਲਈ। ਕਿਆ ਮੈਂ ਇਹ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਮੇਰੀ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ। ਮੈਂ ਕਿ ਆਖਿਆ ਵੀ ਭੁੱਖ ਦੇ ਆਸਾਰ ਇਸ ਮਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ, ਪਰ ਉਹਨੇ ਗੁਠਲੀ ਵੀ ਮੂੰਹ 'ਚ ਨਹੀਂ ਪਾਈ, ਹੱਥ 'ਚ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖ ਲਈ। ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦਿਲਾਸੇ ਵੇਲੇ ਕੰਮ ਆ ਜਾਏਗੀ ਤੇ ਖਜੂਰ ਅੱਧੀ ਅੱਧੀ ਕਰਕੇ ਬੇਟੀਆਂ 'ਚ ਵੰਡ ਦਿੱਤੀ। ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਤਾਜਦਾਰ ਆਏ ਨਾ, अर्ज की आका आज ए मामला होया तो सरकार ने फरमाया ऐसा रब ने जन्नत एवें तेरी पैरों च रखी। फरमाया ऐसा ओदी वजह भी दे, ए मां चीज ऐसी है अपना पेट नहीं वेखदी, अपनी औलाद दा चेहरा वेखदी है। याद रखना जदों तक बेलौस मोहब्बत और बगैर लालच दे एक मिशन दे तहत चलिया जाए उदों तक रब तआला बरकत भी दिंदा, आसानियां भी दिंदा, मुश्किलात भी दूर फरमांदा और रिस्क थोड़ा भी होवे ते बरकत ज्यादा हो जाती। लेकिन जदों आ जावे ना लालच, बिस्मिल्लाह जी आ जाए जी, आ जाए। नारे तकबीर, नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, नारा गौसिया, महफिल मिलाद मुस्तफा, उलमा हक अहले सुन्नत। इस वास्ते मेरे अजीजों आज अपने घर अंदर खुशगवार माहौल पैदा करने की कोशिश करो। इस वास्ते कि असा वो लच्छेदार ते नकीलियां तकरीरां सारी जिंदगी सुनियां, ए थोड़ा जा अपने अंदर झांकने की कोशिश करो। इस वास्ते ये जो बंदा अपने अंदर वेखदा ना ते बंदा अपने अहवाल जो पढ़दा है, जो बंदा अपने अंदर दा वाकिफ हो जाता, सरकार फरमाते मन आरफा नफ्सहू फकद आरफ रब्बह। फरमाया ये मुआशरे दे हालात ते जो बंदा ए जिहड़ी कायनात पूरी बॉडी, ये सिर्फ एक जिस्म नहीं पूरी कायनात अल्लाह ने रखा। फरमाया ये अंदर जो बंदा झांकना शुरू कर देवे ना, गौर फिक्र करना शुरू कर देवे ते रब तआला उन्होंने आसानियां इंज दिंदा कि इनाम दे तौर ते रब अपना इरफान अता फरमा देता। तो जिन्होंने रब का इरफान मिल जाए ना फिर परेशान नहीं देता, फिर टेंशनों का शिकार नहीं होता, फिर वो रात को गोलियां खा के नहीं सौंदा। इस वास्ते कि मैं अक्सर वेखदा मदरसे तालिब इल्मां ते अपने दीनदार दोस्तों, चूँकि साडा काम ही है, अक्सर दोस्त ऐसे वेखा भी यूं ही वो आके गिरन के। मेरी अपनी हालत है कि मैनू नहीं कदे याद कि मैं सौण की नीयत ना लेटिया होवां ते मेरी अख ना बंद हो जाए, बस लेटे नहीं तो पता नहीं गए वो अद्धा घंटा सोना जिन्नी देर सोना। लेकिन प्यारे भाई साढ़े ऐसे अहबाब भी हैं, दोस्त जिहड़े जरा दुनियादारी नाल ज़्यादा शगफ रखते हैं, उन्होंने जेब में गोलियां होंदियां, सारा दिन काम भी करना, रात को सौण वेले जब तक गोली न खाइए नींद ना आवे। यारो इस सुकून वास्ते सारा जिंदगी असीं सारा दिन पिटदे हां ते जे रात को सुकून की नींद भी ना आई तो की कीता। इस सुकून क्यों नहीं आता? इस वास्ते किसी को सुकून दिता होवे ना तो रब बदले च 10 गुणा सुकून देता है। किसी को सुकून दिता होवे तो रब बदले च 10 गुणा सुकून अता फरमांदा है। तो जे किसी का दिल दुखाया होवे ना तो रब बेचैन तो करता है यार। मन जा बिल हसनाति फलहु अशरु अमसालिहा, एक नेकी 10 नेकियां लेके आंदी ते एदा मुतबादल की, एदा मुतबादल ते मेरे यारो मेरे भाइयों यही बनया ना कि जे असा किसी एक दा दिल दुखाया तो साडा दिल 10 बारी दुखेगा। और अज ए जिहड़ा दिल है ना, इनू असा खिलौना समझ लिया, जो मर्जी तोड़ दीजिए तो जो मर्जी बना लीजिए। ये दिल का ख्याल करना चाहिए। एक दिन सरकार साहब ने सैयदा आयशा ने फरमाया, आयशा मैं तेरे ते अल्लाह वालों राजी हाँ, तो अज कोई मेरे तेरे कुछ है मंगनी है तो मंग लै। अम्मा आयशा ने अर्ज की, हजूर मैं जो पूछांगी सवाल करांगी तो जवाब पूरा दोगे? और मैं हाँ बिल्कुल ठीक है। नाल ही अर्ज की कि तुहाडी इजाजत होवे तो मैं मशवरा अपने बाबा जी ने कर लवां, अपने बाबा जी ने मशवरा कर लवां? फरमाया हाँ कर रहा मशवरा, कोई मसला नहीं। जनाब अम्मा आयशा बाबा जी तो मशवरा की लैन जनाब सैयदना सिद्दीक़ अकबर रज़ियल्लाहु तआला अन्हु कोलों अर्ज की, बाबा मशवरा करना सी। फरमाया बेटी मैं तेनू मशवरा की दे सकदा जिहदे बिस्तर ते कुरान आंदा होवे, जिहदे बिस्तर ते कुरान आंदा होवे तो मैं उन्हें मशवरा की देवांगा। और जिहदी बरात च रब कुरान नाजिल करदा होवे मैं उन्हें मशवरा की देवांगा। क्या नहीं बाबा आज मैनू मशवरा की जरूरत? मैं हाँ बेटी कुछ, क्या मेरे नबी ने मेरे आका ने मैनू फरमाया कुछ पूछना चाहनी है तो पूछ ले। अज दसो ना की पूछा?
تے آپ نے فرمایا ہاں عائشہ ایک شرط تے میں مشورہ دینا جی جو تینوں جواب ملے نا مینوں بھی دسی عرض کی تھی بابا ضرور دساں گی جی ہن دسو کی پوچھاں فرمایا یہ پوچھنا آقا جدوں معراج تے گئے سو ساریاں گلاں ہو گئیاں وہ جڑیاں راز دیاں گلاں سی وہ نہیں دسیاں اج او دسو تو راز دی گل کی سی اما عائشہ نے پوچھا آقا نے فرمایا ہاں عائشہ میرا وعدہ سی دساں گا نہیں لیکن چونکہ تیرے نہ وعدہ کہ میں دساں گا اس واسطے ایک دستا وہ اے رب نے فرمایا جیڑا دنیا وچ کسے دا دل جوڑے گا نا رب انہوں بغیر حساب تو جنت عطا فرما دے کس دا ٹوٹیا ہویا دل جوڑے گا رب انہوں بغیر حساب تو جنت دے گا تے اما عائشہ راضی ہو گئیاں کیا آقا اجازت ہوگی تے میں ہن اپنے بابا جی نو دس دیواں بابا جی نو عرض کر دیواں فرمایا کیوں میں مشورہ کر دیا ہویا نا انہاں وعدہ کیتا سی فرمایا عائشہ جب تو گئی سی نا مینوں ادوں پتا سی کہ صدیق دنیا وال تے توجہ ہی نہیں کردا وہ سوال دنیا دا نہیں کرے گا وہ سوال وہی کرے گا فرمایا ہاں دس آ تو جدو سیدہ پاک سوال لے کے آئی ہیں نا آ کے عرض کیتا کہ آقا کریم علیہ السلام نے اے جواب ارشاد فرمایا تو جناب صدیق پاک دی اکھاں چوں آنسو آ گئے اور فرمان لگے عائشہ تو اے جواب سن کے خوش ہو رہی ہیں تے میرا رونا نہیں بند ہو رہا او دی وجہ صرف اور صرف اے وے کہ اگر رب تعالی کسے دل جوڑن والے نو بغیر حساب تو جنت دے گا تے ایدہ برعکس کی بنیا جیڑا کسی دا دل توڑے گا جیڑا کسی دا دل توڑے گا او دا کی اثر ہوئے گا فرمایا فاطمہ اے عائشہ ایدہ برعکس سے نہ جڑا وہ میں نے رولا رہا اس واسطے جیڑیاں عورتاں تیرے کولے آننا جتھے تم انہوں نے دسیں اور لوگاں دے دل جوڑیا کرو اوتے نال یہ بھی دسی کسی دا دل نہ توڑیا جائے پیارے بھائیو آج ساڈا حق ہے اسی ماں دا دل جوڑیے اسی باپ دے پیر پھڑ کے باپ دا دل جوڑیے بھائی دا دل جوڑے بھائی بہن دا دل جوڑے جبکہ آج وہ تو پہلے چور چور ہوئے ہوندے اسا زبان دے تیر چلا کے انہاں دا جسم مزید آسمان دی کوشش کر دیاں انہاں نو آزمایا نہ کرو انہاں نو کچھ اگر اسا دے نہیں سکتے تے اسا انہاں نو دکھ تے نہ دئیے اج دے سبق دے وچ چونکہ یقیناً میں نو پتا کہ میں کافی سارا ٹائم بھی دوڑا لیا تے یقیناً پچھلے مزاج دے مطابق اج میں بیان بھی نہ کر سکیا تے چونکہ ڈیمانڈ دوڑی پنجابی آئی تے نہ میں نو آئی تے نہ دونوں سمجھ آئی تے اس واسطے کوشش ایک کریا کرو بھئی گلہ نہ سمجھ آ جان نہ جڑیاں او دے تے عمل کرن دی کوشش کیتا کرو اللہ تعالی عمل دی توفیق دے وے تے میرے بھائیاں دے علم دے وچ فضل دے وچ برکت دے وے تے اے چونکہ میرے تو بعد محفل پاک میرے خیر حج جاری ہے اس واسطے کوئی میرا بھرا میرے تو سوا اٹھ کے نہ جاوے اس واسطے کہ مولوی نو رخصت ہوندی ہے اس واسطے کہ مولوی نے کتے ہور بھی جانا ہوتا ہے اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوانا الحمدللہ ماشاءاللہ جزاک اللہ انتہائی خوبصورت انداز اپنا نورانی وجدانی ایمانی بیان اب سامنے گوش گزار فرما رہے سن حضرت علامہ مفتی محمد وسیم